بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بڑائی بڑھائی تسبیحات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. دوستو اور بزرگوں نوجوان ساتھیوں، اللہ رب العزت کا یہ بہت ہی بڑا احسان ہے کہ جس مالک نے سانو سارے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے. تو جس آیت کریمہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب العزت دی پاک کلام دا تیسرا سپارہ، سورت کا نام سورہ البقرہ ہے. اس آیت مبارکہ کے اندر اللہ رب العزت نے نمرود دا اور حضرت ابراہیم علیہ السلام دا مناظرہ بیان فرمایا ہے. جدو انہاں نو اگ دے اندر سٹیا گیا، حضرت سیدنا ابراہیم علیہ السلام پھر اگ تو باہر آئے تو اللہ نے فرمایا کہ ہن نمرود دے نال تسی مناظرہ کرنا ہے. اپنے آپ رب کہندا تے ربوبیت دا دعویٰ کردا ہے کہ تسی یہ نال مقابلہ کرو، ایدیاں گلاں سن کے نا جواب دینا ہے. تے حضرت ابراہیم علیہ السلام نے اینو پہلی دفعہ دیکھن لگے نے. اگے صرف نا ہی سنیا سی، ہن آمنے سامنے ٹاکرا ہون لگا. تے جدو حضرت ابراہیم علیہ السلام جان لگے تے اللہ فرماندے نے کہ ہے وہ عقل دا ان ہے تے انہیں تواڈے نال گلاں کرنیاں نے. تے حضرت ابراہیم علیہ السلام نے نا اللہ کو سوال کر دیتا، اللہ جی میں تے ہن جانا ہے، جا کے وہ مناظرہ کرنا ہے، تے جیڑی تساں گل کہی ہے وہ مطابق جب گل ہونی ہے تو تسی انج کرو، اللہ جی مینوں یہ دس دیو جدو کوئی انسان مر جاتا ہے تو تسی کس طرح زندہ کر دیو. اللہ فرماندے نے ابراہیم تمہیں یقین نہیں، فرمایا یقین ہے وے لیکن اکھاں نال ویکھنا چاہنا تاکہ میں وہ منہ بند کر دیا. اللہ اکبر اللہ. تو اللہ نے پھر حضرت ابراہیم علیہ السلام کو حکم فرمایا کہ 4 پرندے پھڑ لو، ذبح کرو، ذبح کرن تو بعد انہوں نے گوشت کے ٹکڑے کرو تے گوشت کے ٹکڑے مکس کر دیو. مکس کرن تو بعد مختلف جگہ تے ٹکڑے پھینک دیو گوشت دے. تے پھر تساں آواز لگانی ہے، پھر جڑی جڑی آواز تسی پرندے دی لگاؤ گے وہ اڑدا تواڈے سامنے آئے گا. اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو بطور پریکٹس رب نے سامنے پرندے زندہ کر کے دکھا دیتے ہیں.
رب دا قرآن اعلان کرتا ہے۔ انشاءاللہ میں آج حضرت ابراہیم علیہ السلام دی ہجرت دا سفر بیان کرانگا۔ دعا کرو اللہ سانو سارے رب دے قرآن تے اور اپنے پیغمبر دے فرمان تے اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرما دے۔ تو جڑے نوجوان ساتھی نے ٹیک چھٹ دیو، نبی پاک دی سنت نہیں جے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا ادھے گھنٹے دا سا جمعہ پڑھنا ہوندا ساڈے لک تھک جاندے نے، ٹیک لا کے سامنے آ کے بیٹھو، نبی پاک نے بڑی سختی نال منع فرمایا ٹیک لگا کے جمعہ پڑھن تو تے نہ ہی جناب گلاں کرنیاں نے جمعے دے دوران تے نہ ہی سب تے تیلے جڑے ساڈے ہاتھ نہیں نہ کھلوندے اے بھی کام نہیں۔ پنجابی ترجمہ کر کے دس رہا نبی پاک نے نہ ساری چیزاں تو جمعے دے دوران اللہ دے نبی نے بڑی سختی نال منع فرمایا۔ یہ نبی پاک دا فرمان دسیا، اگے عمل کرنا تہاڈا کام ہے، ہدایت دینا اللہ دا کام ہے۔ اور رب دا قرآن اعلان کردا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابراہیم علیہ السلام اللہ فرماتے نے میرے خلیل نے ایسا میرے سامنے سوال کر دیتا ہے۔ اللہ فرماتے نے ابراہیم انج کرو، چار پرندے پڑھو تے انہاں نو ذبح کر دیو، ذبح کرن تو بعد مختلف طریقیاں دے نال انہاں دے گوشت الگ الگ حصے کر کے تسی مختلف جگہ تے رکھ دیو تے ابراہیم انج کرو تے تسی انہاں پرندیاں دے نام لینے نے، جنہ پرندیاں دے تسی نام لیندے جاؤ گے اے پرندے اڑدے اڑدے تواڈے قریب آ جان گے۔ اللہ فرماتے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَىٰ وَلَٰكِن لِّيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِّنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ اجْعَلْ عَلَىٰ كُلِّ جَبَلٍ مِّنْهُنَّ جُزْءًا ثُمَّ ادْعُهُنَّ يَأْتِينَكَ سَعْيًا وَاعْلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ ذرا سبحان اللہ رچیا سمجھنے آپ کو سبحان اللہ۔ رب دا قرآن پڑھیا جا رہا اچھی آپ کو سبحان اللہ۔ بھابیو پنجابی خطیب ہوئے سبحان اللہ نہ پڑھیے کیویں ہو سکتا ہے؟ یاسین بلوچ جاندے نا سبحان اللہ میری ہے اور کی آندا ہے میرا مکھن تے میرا پیڑا ہے، تے اس بات سے سبحان اللہ تے ویسے بھی اللہ کے نبی نے فرمایا جڑا آپ کے ایک درخت جنت چ لگدا ہے تے رب دا قرآن بڑا ہی سونا ہے، جدو قرآن دی آیت ختم ہوئے تے اچھی کیا کرو سبحان اللہ۔ اور رب دا قرآن اعلان کردا ہے، اللہ فرماتے نے ابراہیم انج کرو، چار پرندے پال لو تے انہاں نو ذبح کر دیو، ذبح کرن تو بعد انہاں دے گوشت دے ٹکڑے الگ الگ کر کے تسی مختلف حصیاں دے اوتے رکھ دیو، پہاڑاں اوتے رکھ دیو تے حضرت ابراہیم نبی نے اسرا چار پرندے ذبح کر دیتے ہیں۔ ذبح کرن تو بعد انہاں دا گوشت جڑا اکٹھا کر دیتا ہے، ٹکڑے ٹکڑے کر کے مختلف پہاڑاں تے رکھ دیندے نے، انج آواز دیندے نے کوا اٹھ کے آتے فسرہن الیکا، انج اٹھدے اٹھدے میرے خلیل دے سامنے آ جاندے نے۔ حضرت ابراہیم نبی اس طرح چڑی نو آواز دیندے نے اڑ کے آ جاندی ہے، کبوتر نو آواز دیندے نے اڑ کے آ جاندا ہے، طوطے نو آواز دیندے نے تے اڑ کے آ جاندا ہے۔ فرمایا ابراہیم انج میں مرن تو بعد زندہ کرنا وا، اس طرح میں زندہ کرنا وا۔ میرے خلیل ٹردے ٹردے نمرود دے دربار اندر چلے گیا میں، ویکھیا سامنے نمرود تخت اتے بیٹھا ہے، اکھ تو بھی کان تے رنگ دا بھی کالا ہے، نوکر چاکر بڑے سونے نے، مکی مسجد والے ہو اپنے آپ رب کہنے والا، آپ تے بڑی بدصورت ہے لیکن نوکر چاکر تے بڑے سونے میں۔ حضرت ابراہیم نبی ایسے منہ دی آئی مسکرا پیندے نے، مسکرا کے جناب ابراہیم اپنے رب نو آندے نے عرشاں والے، اپنے آپ رب کہنے والا، اپنی آنکھی صحیح
کوئی نہیں کر سکتا، اپنی اکھ دا جناب علاج ہی کوئی نہیں کر سکتا، اپنی اکھ نو صحیح سلامت نہیں کر سکتا، ایدا رنگ کالا سیاہ ہے، اپنا چہرہ سونا نہیں بنا سکتا، اپنے آپ کو رب کہی جاندا ہے۔ ادھر جناب ابراہیم نبی سامنے کھڑے ہیں، اس طرح کھڑے ہی گلاں باتاں ہو رہی ہیں۔ حضرت ابراہیم نبی دی جدو جناب سامنے گفتگو ہوندی ہے، حضرت ابراہیم نبی فرماتے ہیں میں ابراہیم جنوں اگ دے اندر سٹیا گیا سی، میں ہی رب دا سچا نبی ہاں تے میں ہی آزر دا پتر ہاں۔ حضرت ابراہیم نبی نے گلاں باتاں شروع ہو گئی ہیں۔ حضرت ابراہیم نبی آتے ہیں اوے اپنے آپ رب کہن والے اپنے آپ خدا کہن والے لوکاں دے کولوں اپنی عبادت کروان والے اپنے سامنے سجدے کروان والے مینوں اے تے دس ہاں اوے میرا رب تے ہوے جڑا زندہ بھی کردا تے جو جناب بندے نو مار بھی دیندا ہے، انسان نو زندہ بھی کردا ہے، انسان نو مار بھی دیندا ہے، میرا رب تے ہوے۔ حضرت ابراہیم نبی دی جدوں انہیں گل سنی، ایڈا کو احمق انسان ہے، انہی کو عقل ہے، ایسا راہ چلدے بندے نو اس بندے نے جناب پڑیا تے نو قتل کر دیتا ہے تے جڑا قیدی نو چھڈ دیتا ہے آندا لے تے کام میں بھی کر لیا۔ حضرت ابراہیم نبی فرماندے نے اے دی عقل دا علاج کوئی نہیں، اینو تے پتہ ہی کوئی نہیں، اے تے ہے ہی عقل دا انا ہے۔ حضرت ابراہیم نبی کی آندے نے رب دا قرآن اعلان کردا ہے، اللہ فرماندے نے علم تر الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یهدی القوم الظالمین۔ حضرت ابراہیم نبی آندے نے اور میرا رب تے ہوے جڑا مشرق دی طرف سورج نو طلوع کردا ہے تے مغرب دی طرف جناب غروب کر دیندا ہے، اور جے تو ایڈا ہی اپنے آپ نو خدا کہنا ہے، ایڈا ہی اپنے آپ نو تو خدا تسلیم کرنا ہے، انج کر ہم مغرب دی طرف سورج نو طلوع کر کے دکھا دے، اس بے ایمان دی زبان بند ہو جاندی ہے، بولدا ہی کوئی نہیں، یہ سارا نظام میرا اللہ چلاندا ہے پیا۔ آکھیا تینوں نہیں پتا مشرق بھی میرے رب دا مغرب بھی میرے رب دا، آسمان تے ستارے بھی چمکدے نے میرے رب دی حکم نال چمکدے نے، اگر زمین تے نظام چلدا تے میرے رب دے حکم نال چلدا ہے، میرے رب تو علاوہ کوئی ایسا دنیا تے بندہ کوئی نہیں جڑا رب تو علاوہ اپنی مرضی کرے، اپنے آپ کو خدا تسلیم کروائے، لوکاں کو سجدے کروائے، لوکاں کو جناب اپنی عبادت کروائے۔ فرمایا کبھی بھی یہ کام دنیا تے نہیں ہو سکتا۔ اللہ اللہ تے مولا ترجمہ کیتا ہے، فرماندے نے دو دیوے آسمانی بل دے گھر گھر چانن لاون، اور دسو سارے گھر چانن جانا سورج دا کہ نہیں، تے رب تے بجلی دا بل بھی نہیں لینا کہ میں تواڈے گھر روشنی کرنا، اوے وارتا دا تے ایڈا لمبا بل آ جاندا مہینے بعد، تے کنے سال ہو گئے نے سورج مفت دی روشنی تقسیم کر رہا، اور بلکہ سولر سسٹم لگے نے، سولر سسٹم آ گئے نے جڑے سورج دی روشنی دا فائدہ چکدے نے، تے رب سولر سسٹم دے ٹیکس نہیں لیندا۔ اللہ اللہ فرماندے نے دو دیوے آسمانی بل دے گھر گھر چانن لاون، ہر ہر بندہ جت ول جاوے نال برابر جاون، عابد زاہد فاسق فاجر نافرمانی والے سب سرکاری لنگر کھاون، او پالن ہارا پالے تے ساتا عملہ با
बाजों जे कर ओ साता अमला बाजों जे कर ओ वध घट रिज़्क पहुंचांदा रब्बुल आलम किवें सदांदा फिर रज़्क गया न जांदा। हजरत इब्राहिम नबी फरमाते ने तकसीम मेरे अल्लाह दी है, अल्लाह शक्ला नहीं जे देंदा, अल्लाह सूरता नहीं जे देंदा, अल्लाह जाता नहीं जे देंदा, अल्लाह बरादरियां नहीं जे देंदा। बजुर्ग दसदे ने असां अपनी अखां नाल वेखिया जेड़े लोग जिन्हां लोकी कमी किया करदे सन, जिन्हां दे लोकी जनाब अपने मुलाजम रखे सन, जिन्हां जनाब लोकी नौकर समझदे सन, जिन्हां जनाब लोकी अपनी नजरां दे अंदर हकीर समझदे सन, अज रब ने इन्हां को दे छड्डिया आउण वालियां नस्लां भी खांदियां रहन खत्म नहीं हो सकदियां। और जिन्हां दे बड़े बड़े जनाब उन्हां दियां चुदराहटां दे अंदर रह के काम करदे सन, अज रब ने उन्हां सेठ बना दिता है। कोई सेठ साहब कह के बुलांदा है, कोई मियाँ साहब कह के बुलांदा है, कोई चौधरी साहब कह के बुलांदा है, कोई सरदार साहब कह के बुलांदा है। तकसीम ते मेरे अल्लाह दी है। ये पैसा हमेशा किसी बंदे नूं रब नहीं जे देंदा, जातां वेखे पैसा नहीं जे मिलदा। कई ऐसे लोग ने जिन्हां दी शक्लां वेखिए ते खुदा दी कसम भुख नहीं लगदी, लेकिन पैसा इन्हां कोल मुकदा ही कोई नहीं। कई बड़ियां सोहणियां सूरतां वाले बेचारियां नूं वेखिया रूड़ियां चुगदे फिरदे ने। ना मेरे वीर पैसा आ जाए कभी भी अपने दिल के अंदर तकबर ना लैके आई। जनाब इब्राहिम नबी भी यही गल कह रहे हैं, अज तेरे कोलो बादशाही है, अज तेरे कोलो तखत है, अज तू तखत उत्ते बैठा है। रब्बे जुल जलाल दी कसम है, ओ मेरा अर्श वाला खुदा है जिदी हमेशा कुर्सी रहनी है। बाकी दुनिया दियां सारियां कुर्सियां खत्म हो जाएगियां, दुनिया ते सारा कुछ ही खत्म हो जाएगा। इनू बड़ा गुस्सा आंदा है, मैनू आके वाजो नसीहत करना है पिया, बल्कि इधरों ऐलान कर देंदा है, आंदा दबा जा मेरे दरबार के अंदरों निकल जा। हजरत इब्राहिम नबी दे दरबार चो निकल जाते हैं। सैयदना इब्राहिम नबी दी ऐसरा शादी अपनी नबी कजन दे नाल चाचे दी बेटी ने नाल सैयदा सारा रज़ी अल्लाह तआला अन्हा इन्हां नाल हो जाती है। रोवे जमीन दे उत्ते चार बंदे मोमन ने, अल्लाह अल्लाह, एक हजरत इब्राहिम नबी ने, दूसरे सैयदा सारा रज़ी अल्लाह तआला अन्हा ने, तीसरे नंबर पे हजरत लूत अलैहिस्सलातु वस्सलाम ने, एक और बंदा इन्हां दा कलमा पढ़ने वाला। चार बंदे रूवे जमीन थे। रब ने ऐलान कर दिता, फरमाया इब्राहिम नबी के नाम का इलाका छड्ड दिओ, इत्थे नहीं रहना, हुण तुसीं इत्थों हिजरत कर जाओ। हजरत इब्राहिम नबी के नाम का इलाका छड्डन लगे ने, हिजरत करके जा रहे हैं। रस्ते अंदर जाते हजरत इब्राहिम नबी मिस्र शहर के अंदरों गुजरते हैं। ते मिस्र शहर का हर बंदा जेड़ा भी हुक्मरान बनता है उन्होंने फिरौन का लकब दिता जाता है। हजरत इब्राहिम नबी उतों गुजरते हैं। उस वक्त भी एक फिरौन नामी बंदा फिरौन बन के बैठा है। ऐसरा एदा एक जनाब इतना गंदा कानून सी, जदों इन्हें अपने सिपाही खड़े किए सन महल दे उत्ते, इन्हें जनाब कुछ ऐसे मुलाजम खास इन्हें रखे सन। आंदा जेड़ा भी इस इलाके के अंदरों खूबसूरत जोड़ा गुजरे उन्होंने फड़ के तुसा मेरे को ले आना है। इस तरह जदों हजरत इब्राहिम नबी उठों गुजरे ना, इन्हें वेखिया है पैगाम दिता जाता है कि इस तरह बादशाह तुहानू बुला रहा महल के अंदर। अल्लाह फरमाते हैं इब्राहिम संभल जाए, ये बेईमान जेड़ा अगर भैन भरा होन ते छड्ड दिंदा है, मियां बीवी होन ते खामद नू कतल कर दिंदा है, पर जेड़े मैं ते रब तेरियां हिफाजतां करांगा तेरे तक नहीं पहुंच सकदा। हजरत इब्राहिम नबी ते सैयदा सारा नू गिरफ्तार करके इंज सामने पेश किया जाता है। तखत उत्ते बैठा है, आंदा दस तेरा नाम की है ते किहड़े इलाके दे तरफों आ रहा, कित्थे
जाना ही। हजरत इब्राहिम नबी फरमाते ने तू गल कर जड़ी करना चाहना है। आंदा दसो तुसी मियां बीवी जे या तुसी जनाब भैन भरा जे। हजरत इब्राहिम नबी पहले ही समझा देते ने, आंदे ने सारा इस रूए जमीन ते साडे तो इलावा बंदा नेक ते मोमन कोई नहीं। इस्लामी तौर ते देखिया जाए इस्लाम दी रूह नाल असीं दोवें भैन पाई है, लेकिन तेरा मेरा निकाह हो चुकिया है। तू इहो ही गल करनी है। हजरत सैयदा सारा रजी अल्लाह तआला ने भी खड़ियां ने। बादशाह कहन लगा आ फरमाते ने असीं दोवें भैन पाई है। अल्लाह अल्लाह ये कहन लगा एडा खूबसूरत जोड़ा भैन भरावां दा नहीं हो सकदा। इंज सैयदा सारा नूं फड़ के बंद कमरे अंदर ले जांदा है, दरवाजा बंद कर दिता है। सैयदा सारा दे करीब आउण लगा बेईमान इधर रब वल्लों ऐसरा सैयदा सारा ने ऐसरा दरवाजा खड़काया, अर्शां वालिया मेरा जिस्म ते मेरे खामद तो इलावा मेरे बाप तो इलावा किसे नहीं देखिया, अल्लाह तू मेरी हिफाजत फरमा दे। इधर रब ने इनू मिर्गी दा दौरा पै जांदा है, जमीन ते डिग पैंदा है। दूसरी बारी फिर तरले मिन्नतां करदा है, आंदा एक बारी रब कोलों माफी लै दे। सैयदा सारा कहंदियां ने अल्लाह ये बाज आ चुके है, लेकिन दूसरी बारी फिर उठ के ऐसरा हरकत करन लगदा है, फिर जमीन ते डिग पैंदा है। तीसरी बारी जदों इहदा मामला पेश आया अज अपने सारे सिपाहियों को बुलांदा तो मेरे सिपाहियों ये तुसी इंसान नहीं लैके आए बल्कि मेरे सामने जिन लैके आ गया जे। अल्लाह अल्लाह तुसी कोई हवाई चीज लैके आ गया जे। मेरी मावा भैन आईया ने और वीरो वीरो गल सुन लो, दो तीन दिन पहला एक टीवी चैनल पे बैठ के एक गुलकार है जिन्हें साडे उन्हां भरावां दा दिल दुखाया, हुण माफी मंगदे फिरदे ने। अहे जी लोग इथों बाहर जाते हैं उत्थे वाशरूम जनाब साफ करते हैं ते इत्थे आके काटन दे सूट पा लेंदे ने, 5000 दे नोट पाते हैं, अपने वालों चौधरी बन के टुरदे ने। मैं कहना चाहना भी भैणे तेरे नालों ते चंगे ने अपनियां बेटियां दी इज्जत महफूज करके घर दे अंदर रखी बैठे ने, भावें सिर ते जनाब अपने टोकरे चढ़ के चुक के मजदूरियां करते हैं। नबी पाक फरमाते ने उस बंदे नालों 1000 गुना बंदा वो बेहतरीन है जेड़ा हक हलाल दी रोटी अपने सिर ते टोकरे चुक के कमांदा है। उस बेईमान नालों 1000 गुना बंदा चंगा है जेड़ा हराम दी कमाई खांदा है, सुबह तो लैके शाम तक जनाब दे अड्डे ते रहिंदा है, जेड़ा दुनिया ते जनाब बकबक करदा है, इन्हां मुसलमानां दी दिलजारी करदा है ते मेरे तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद आका फरमाते ने हक हलाल दी रोटी खाया करो। जेड़ा बंदा हराम दा लुकमा खांदा आप फरमाते ने ओदा एक लुकमा हराम दा खाण दी वजह तो अल्लाह 40 दिन तक उस बंदे दी कोई नेकी कबूल नहीं करता। ऐसी गल्लां करने टीवी चैनल पे बैठ के लटरीना साहब जो मर्जी करन, लेकिन तेरे तरह पे नहीं। जिस तरह बगैरत दयूस तेरे भरा तेनों छड़ देन ते टीवी चैनल ते आके बक बक करनी, उत्थे अपनी बीवियां नूं जन्नत दी हूर बना के घर दे अंदर रख दे। अल्लाह किसी नूं बात ना करया करो। नबी पाक फरमाते ने अहकरन नास सब तो बड़ी तकब्बर दी अलामत है तुसी अपने दूसरे भाई नूं अपनी नज़रां च हकीर समझदे जे। अक्सर पिंडा गांवां ते वेखिया होगा शहरां दे अंदर जिन्हां कोल बहुता पैसा होंदा ना वो मुलाजम चंगा सूट पा ले बड़ियां गल्लां करदे, साडा मुलाजम साढ़े सामने सूट पांदा अपनी हलाल की कमाई करके उन्हें पाया, तेनों ये अंदर की तकलीफ है जो मर्जी करे। अल्लाह अकबर अल्लाह किसी को ताना ना दिया करो। आओ हजरत इब्राहिम नबी LCD लग गई बात, हजरत इब्राहिम नबी देख रहे हैं ते इधरों जनाब बादशाह जो बाहर निकलिया क्या लगा मेरे सामने ले आए जे एक इंसान कोई नहीं ये तो कोई अलग मखलूक है। इधर हजरत सैयदा सारा आ गई ने ते कह लगिया ये मेरे सिर दे ताज परेशान होने की लोड़ कोई नहीं, अल्लाह ने मेरी हिफाजत फरमा ली है। तो जनाब इब्राहिम नबी आंदे ने सारा मैं अपनी आंखों नाल वेख रहा सा, रब ने मेरे सामने LCD ला दी सी, मेरे सामने पर्दे लग गए सन, सारा मंजर पिया वेना सा, रब ने हिफाजत फरमा लिया ने। ते सैयदा सारा रजी अल्लाह तआला अन्हा जनाब इब्राहिम जान लगे ने, कह लगा एक लौंडी ले जाओ, ए जनाब लौंडी
میں رکھی ہے بطور تحفہ دین لگا وا. ادھر جناب نے لونڈی پیش کیتی ہے تھوڑی جنی عمر ہے نام ہاجرہ ہے سیدنا اسماعیل دی اما سیدہ ہاجرہ رضی اللہ تعالی عنہا میری تے تواڈی اما سیدہ ہاجرہ تحفے دے اندر حضرت ابراہیم نبی نو مل گئیاں. میرے خلیل ٹردیاں بیت المقدس فلسطین دے علاقے دے اندر چلے جاندے نے اوتھے اپنے ڈیرے لگا لینے. اللہ اللہ زندگی بسر ہو رہی ہے. ادھروں میرے پیغمبر فرماندے نے حضرت ابراہیم نبی بیٹھے نے 80 سال دی عمر ہو گئی ہے پتر کوئی نہیں تھی بھی کوئی نہیں. اللہ اللہ تے بیٹھیاں بیٹھیاں کہندے نے رب حبلی من الصالحین. دعا کر جنہ کول پتر تیاں کوئی نہیں اللہ گھر دے اندر نیک پتر عطا فرما دے اللہ گھر دی رونق بنا دے. نبی پاک فرماتے نے اور جدے گھر دے اندر اولاد کوئی نہیں ہوندی او گھر ہی قبرستان ہے. اللہ او گھر ہی قبرستان ہے جدے گھر دے اندر پتر تھی کوئی نہیں. نبی پاک فرماتے نے اللہ دی نعمت اولاد ہوندی ہے. حضور فرماتے نے اس طرح جناب ابراہیم نبی اپنے رب کے رو گئے اللہ 80 سال دی عمر ہو گئی ہے جسم میرا بڈھا ہو گیا ہے پر میرے کول پتر تھی کوئی نہیں جڑا گھر دے اندر آ کے کھیڈے. عرشاں والے او مینوں پتر عطا فرما دے. حضرت ابراہیم نبی نے آرزو کیتی ہے رب نے پورے کر دیتی ہے. رب دا قرآن سورہ ہود دے اندر اللہ جناب ابراہیم دی کیفیت بیان کر دینا ہے. میرا خلیل بڑا ہی مہمان نواز جنی دیر تک مہمان کوئی نہیں سی آندا میرا خلیل روٹی نہیں سی کھاندا. اج حالات اس طریقے دے ہو گیا میں اگر کوئی بندہ کسی کو مہمان بن کے چلا جائے رب ذوالجلال دی قسم ہے او دی کوشش یہی ہوندی ہے لوک جائیے اللہ لوک جائیے نہ ہی ملیے. حالات ہی انجنے ہو گئے لیکن جڑا انسان مہمان نواز ہوندا ہے نا تے رب کس طرح کرم کردا. ویکھو حضرت ابراہیم نبی جنی دیر تک مہمان نہیں سی آندا روٹی نہیں سن کھاندے. حضرت ابراہیم نبی دی کنیت سی ابو ضیفہ مہمان نوازی کرنے والے. حضرت ابراہیم نبی نے علیہ الصلوۃ والسلام ایک دفعہ دوپہر دا ٹائم ہے باہر جاندے نے مسافر بھی نظر کوئی نہیں آندا تھک کے گھر اندر آ کے بیٹھ جاندے نے. تھوڑی دیر گزری ہے اچانک ہی دروازہ کھڑکدا ہے جناب ابراہیم نبی اٹھ کے جاندے نے اوے مہمان آ گیا ہے. جدو دروازہ کھولیا دروازہ کھول دے ہی جناب ابراہیم نبی پریشان ہو جاندے نے اینے مہمان آ گئے آئے بھی دوروں نے لیکن سفر دے بھی آثار نظر کوئی نہیں آ رہے. حضرت ابراہیم نبی انج دروازہ کھول دے نے دروازہ کھول کے تے اپنی بیوی سارا نو آواز دیندے نے سارا جلدی جلدی تیاری کر مہمان آ گئے نے. اللہ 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 فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَىٰ أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ فَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لوط. اچھی کہہ دو سبحان اللہ. زور میرا لگ رہا ہے نا تسی بھی راہ دے ہو کہو سبحان اللہ.
اللہ سانو وہی اے جڑی گرمی ہے بڑی سخت ہے اللہ اج شام تو پہلا بارش ہی پا دے. آ 2 دن ہو گئے بڑی گرمی پی رہی ہے پر نبی پاک نے فرمایا سخت گرمی جہنم دی اگ دے وچوں او بھی باپ دے وچوں تے سیک وچوں ایک سیک ہے تے اے دنیا دی ہار دا جڑا مہینہ ہے اے دی اسی گرمی برداشت نہیں کر سکتے. او محمد دے غلاموں کل قیامت دے دن جو سوا نیزے تے سورج ہونا ہے تے اودوں کیویں برداشت کران گے. اس واسطے نبی پاک دی سنت پہ عمل کر لو اللہ 5 وقت دا پکا نمازی بنا دے. تے حضرت ابراہیم نبی اس طرح جناب اپنے گھر دے بیڑے دے اندر اس طرح بچڑا ہے موٹا تازہ وچھا ہے اللہ اس طرح بھی اجلن سمین موٹا تازہ جوان حضرت ابراہیم نبی جلدی جلدی ذبح کرتے ہیں. ذبح کرن تو بعد جلدی جلدی پکاندے ہیں اور تندور دیاں روٹیاں لگ گئی نے ادھر گوشت ہی روسٹ ہو کے آ گیا ہے. اللہ اللہ سامنے رکھ دیتا ہے. سارے مہمان ایک دوسرے کے منہ ول ویندے نے تے اگے اپنے ہاتھی کوئی نہیں کردے اگے ہاتھی کھانے کی طرف نہیں جناب چک دے تے میرے خلیل ڈر گئے آندے نے پتہ نہیں کوئی دشمنی کر دے اندر تے نہیں آ گیا. ادھر جناب انہاں دے وچوں سونے چہرے والا جوان بولیا تے رب دا قرآن اعلان کردا ہے جدوں حضرت ابراہیم نبی ڈر گئے جدوں دل دے اندر ڈر آ گیا ادھر سونے چہرے والا نوجوان کھڑا ہو گیا آندا ابراہیم گھبرائی نہ پریشان ہون دی لوڑ کوئی نہیں. قالوا لا تخف انا ارسلنا الى قوم لوط اور میں جبرائیل آ میکائیل آ اسرائیل آ اسرافیل سارے اسی انسانی شکل دے اندر آئے ابراہیم اسی تاوا سے آئے اسی قوم لوط حضرت لوط علیہ السلام دی جڑی قوم ہے برائیاں والے کام کرتی ہے اللہ اللہ سوئنا کا جو بیڑا گرک کرنا ہے اللہ اللہ. دوسرے نمبر تے رب نے پہلا آکھیا سی میرے خلیل نو تسلیاں دے کے آیا جے میرے خلیل نو مبارکاں دے کے آیا جے احکاماں مبارکاں دین آئے ہو رب دا قرآن اعلان کردے مکی مشر والے ہو دعا کرو اللہ تیرے میرے سینے نو قرآن دے نور نال منور فرما دے. رب دا قرآن اعلان کردے اللہ فرماندے نے ومراتو قائمۃ سیدہ سارا انج کھڑیاں نے انج کر کے نا ٹیک لا کے کھڑیاں نے سامنے مہمان نے جناب ابراہیم نبی بھی نے تے کی آندے نے ومراتو قائمۃ فصاحقۃ فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب. بڑی پیاری گل آئی ہے. حضرت ابراہیم نبی نو کہن لگے نے آندے نے او ابراہیم اسی تینوں پتر دی خوشخبری دین واسطے آئے ہیں. حضرت اسحاق نبی دی خوشخبری دین واسطے آئے ہیں. انج جدوں سیدہ سارا سندیاں نے تے ایسرا اپنی نک دے اوتے انگلی رکھ کے آندیاں نے ہائے افسوس اے بھی بڈھے ہو گیا میں بھی کمزور ہو گئی رب کیویں عطا کرے گا افسوس کر دیاں نے. حضرت جبریل علیہ السلام کی آمدے نے قالوا اتعجبین من امر اللہ. پھر کہہ دے سبحان اللہ. اللہ دی رحمت دی گل آئی ہے دعا کرو اللہ سارے تے اپنی رحمت دا نزول فرمائے. قالوا اتعجبین من امر اللہ قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت علیکم اہل البیت انہ حمید مجید. آخیا پتر دی خوشخبری ہے تے ایڈوانس اگو پوترے دی خوشخبری ہے.
تے نام بھی دسیا اے پتر اسحاق ہوئے گا، بعد دے اندر یعقوب ہوئے گا۔ اللہ اللہ تے حضرت ابراہیم علیہ السلام سنتے نے خوش ہو جاندے نے، عرشاں والے تو تے مینوں پتر دی خوشخبریاں دے دتیاں نے۔ سورہ زاریات دی اندر بھی رب نے اسی گل نوں اگے بیان فرمایا ہے۔ حضرت ابراہیم نبی اس طرح جدوں مہمان ویندے نے تے رب دا قرآن کی آندا ہے حل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین اذ دخلوا علیہ وقالوا سلاما قال سلام قوم منکرون۔ پچھلی سورت ہود سی تے آ سورت زاریات تے رب دا قرآن 26واں سپارہ اللہ فرماندے نے فاوجس منہم خیفۃ قالوا لا تخف وبشروه بغلام علیم فاقبلت امرأته فی سرۃ فسکت وجہها وقالت عجوز حکیم۔ میں تے بعد ہو گئی تے حضرت جبریل کی آمدے میں قالوا کذالک قال ربک انہ هو الحکیم العلیم۔ حضرت ابراہیم نبی نو خوشخبری مل گئی ہے۔ ادھر سیدہ ہاجرہ بھی جوانی دیاں منظراں نو پہنچ گئیاں، فرمایا ابراہیم نال تسی نکاح کر لو۔ سیدہ ہاجرہ نکاح ہو جاندا ہے۔ اللہ ذو جلال نے اسحاق پتر بھی عطا فرما دیتا ہے، ادھر اللہ نے اسماعیل پتر بھی عطا فرما دیتا ہے علیہ السلام۔ دوویں پتر اللہ نے عطا کر دیتے ہیں، اسحاق بھی تے اسماعیل بھی۔ حضرت ابراہیم نبی جدو اسماعیل پیدا ہو جاندے نے تے پتر اسماعیل نال چوکھا پیار کردے نے۔ کچھ پتر تی انج دا ہوندا ہے ماں باپ اودے نال زیادہ محبتاں کردے نے، اے قدرت دا نظام ہے۔ اللہ اللہ حضرت ابراہیم نبی حضرت اسماعیل نبی نال بہتا پیار کردے نے۔ رب آندا ابراہیم انج کر اپنی بیوی سارا تے حضرت اسماعیل اپنے پتر نو او میرا گھر بیت اللہ ہے اوتھے چھڈ کے آنا ہی، مکے دی سرزمین دے اندر چھڈ کے آنا ہے۔ حضرت ابراہیم نبی آندے نے عرشاں والے اگے بڑیاں سمائشاں دے اندر گزرے رب نے پھر دوسرا بھی امتحان شروع کر دیتا ہے۔ میری آنکھاں دا نور، میرے دل دا سرور، میرے دل دا چین تے قرار میرا پتر اسماعیل انہیں اکھاں تو دور کرنا ہے۔ رب نے حکم دے دیتا ہے ایسا تھوڑیاں جنیاں کھجوراں لئیاں، پانی بھی لے لیا، چاؤں بھی لے لیا نے، ایسا سواری تے اوتے بٹھا لیندے نے، ٹر دے جا رہے نے ٹر دے جا رہے نے۔ بیت اللہ دی سرزمین دے اندر جدو پہنچے ویکھیا کلا ہی بیت اللہ تے ایدیاں بھی دیواراں ختم ہو گئیاں نے، کچھ نشان باقی نے، سیڑا تے جنگل ہی جنگل ہے، کوئی انسان نظر نہیں آندا۔ اے نہیں کہا کہ اللہ میرا پتر میرے دل دا قرار تے چین ہے، عرشاں والے اچھے تے انسان نظر نہیں ہوندے، میں کیویں چھڈ کے جاواں؟ گل کوئی نہیں کیتی، ایسا نہ چھڈیا۔ فرمایا ابراہیم پیچھے مڑ کے نہ دیکھی اجے، پیچھے مڑ کے نہیں ویندے۔ سیدہ ہاجرہ دوڑیاں پیچھے پچھوں جنا کے پلو پھڑ لیا چادر دا، آندیاں نے اپنی مرضی نہ چھڈ کے چلے ہو یا رب نے حکم دیتا ہے۔ فرمایا انج کر کے آسمان دی طرف ایسا انگلی کر دیندے نے تے ایسا اشارہ کر کے تے چلے جاندے نے تے سیدہ ہاجرہ آندیاں نے کوئی گل نہیں، واللہ لا یخزیک اللہ ابدا، جے اللہ دی مرضی نہ چھڑ کے چلے ہو رب کبھی نہیں سوا انہو منی ومن عصانی
میں شروع کر دیتی نے رب دا قرآن اعلان کردا ہے سورہ ابراہیم میں حضرت ابراہیم بھی دعا کرن لگے جے فرمایا ہوا اذ قال ابراہیم رب جعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام اور پہاڑ دے اولے ہو کے بابا شمشام اللہ تیری قبر دے کروڑا رحمتہ نازل فرمائے فرمان دینے ہوئے پہاڑ دے اولے ہو کے رب دے خلیل نے اور منگیے دعا سونی ہوئی قبول نے ایک ایک لفظ کیتا ہے اللہ قبول نے اور تیرے پارے نظر پائی حضرت ابراہیم نبی نے دعاواں کر دیتیاں تے اگلی جڑی او حضرت اسماعیل نبی دی قربانی ہے نا وہ عید الاضحیٰ دے خطبے جو میں سناواں گا آؤ گے نا انشاءاللہ سارے تے چنگی طرح ٹک کے سننا تساں تے درد دل نال انشاءاللہ حضرت اسماعیل نبی دی مختصر جے جناب وقت دے اندر عید الاضحیٰ یہ خطبہ دین تو بعد انشاءاللہ یہ میں انشاءاللہ بیان کراں گا حضرت اسماعیل نبی دی قربانی اس تو کہ انہاں دی شادی اگلا جمعہ پھر نال ہی انشاءاللہ بیان کراں گا جو سارے ذاتی ٹائم لاؤن دی کوشش کریا جے اللہ تواڈے سبھنا دا پیار اپنے دربار اندر قبول فرمائے اللہ تواڈیاں محنتاں نو قبول فرمائے اللہ تسی قربانیاں کرنی اللہ تواڈیاں قربانیاں نو قبول فرما دے آمین یا رب العالمین وما علینا الا البلاغ